والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی لب خاموش نہ رہے، دل کے باواز بلند ذرا خوش ہو کے درود و سلام پڑھیں۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ سارے درود و سلام نہیں پڑھتے یار، آج دی رات بھی نہیں پڑھنا تو پھر کدوں پڑھنا ہے؟ مل کے پڑھو ذرا۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم شافع روز جزا تاجدار انبیاء محبوب کبریاء تواڈے تے میرے غریباں دے غریب نواز نبی، بے لجیاں دے لجپال نبی، تاجدار ختم نبوت جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام لطوفہ پیش کرنے تو بعد انتہائی مبارکباد دے مستحق نے آج دی اس بابرکت پاک محفل دی انتظامیہ میری مراد عاشق حسین خان ایڈوکیٹ میموریل آرگنائزیشن انہاں دے جتنے ممبران بالخصوص بھائی خضر حیات خان صاحب ایڈوکیٹ اس خوبصورت پاک بزم دا اہتمام کیتا، دعا فرماؤ خالق کی کائنات انہاں دی محنت نو، محبت نو، کاوش نو اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرما کے تواڈے میرے واسطے دنیا آخرت دے اندر ذریعہ نجات بنائی۔ معزز حاضرین کرام، آج دی اے بابرکت پاک محفل عاشق حسین خان ایڈوکیٹ میموریل آرگنائزیشن دے زیر انتظام سجائی گئی۔ میں اکثر عرض کرتا ہوں نا کہ یہ محافل میلاد اس سرکار دی آمد دا جشن صرف ایک دو چار بندیاں نو نہیں بلکہ سرکار دے ہر غلام نو آمد دا جشن منانا چاہیے۔ اور کیوں منانا چاہیے؟ اس واسطے کہ اگر اسی قرآن مقدس دا مطالعہ کریے، سیرت دیاں کتاباں اٹھا کے دیکھیے تے بنی اسرائیل دے اندر اگر کوئی بندہ ایک گناہ کردا تے او دے متھے تے لکھ دیتا جاندا کہ انہیں گناہ کیتا۔ اگر کوئی بندہ گناہ کردا او دے گھر دے دروازے تے لکھ دیتا جاندا کہ انہیں فلاں گناہ کیتا۔ شکلاں بدل جاندیاں۔ رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا انہاں ایک گناہ کیتا تو شکلاں بدل دیتیاں۔ مولا اسی سارے گناہ کیتی جانے ہیں، ساڑھے تے ایڈیاں مہربانیاں۔ بولیے محبت میں پھر ذرا سبحان اللہ۔ یا اللہ انہاں ایک گناہ کیتا تو شکلاں بدل دیتیاں، اسی سارے گناہ کری جانے ہیں، ساڑھے تے ایڈیاں مہربانیاں۔ آواز قدرت آئی بندیا، اگر میں تواڈیاں شکلاں بدلنا چاہوانا ایک سیکنڈ تو پہلے میں تواڈیاں شکلاں بدل کے رکھ دے ماں، پر میں تواڈیاں شکلاں نہیں بدل رہا، اے دے اندر تواڈا کمال نہیں، میں تواڈیاں گناہگاریاں نہیں دیکھ رہا، میں تے یار دیاں یاریاں میں میں تواڈیاں گناہگاریاں دیکھا تے شکلاں بدل میں تواڈیاں گناہگاریاں دیکھا تے شکلاں بدل دیواں۔ ما کان اللہ لیعذبہم وانت فیہم، رب کائنات نے فرمایا تواڈے اعمال ویکھاں تے شکلاں بدل دیواں، پر میں تواڈے اعمال نہیں یار دا مکھڑا پیا ویکھنا۔ تے ساڈے تے شرک و بدعت دے فتوے لگائے جاندے نے کہ سنی میلاد کرتے نے، محفلہ کرتے نے، لنگر پکاندے نے، ساؤنڈ والے دعوت اور لائٹنگ کر کے فضول خرچی کرتے نے، تے اے محفل دے اندر بیٹھ کے نا تے اللہ تے دے رسول نو ملا چھڑ دے نے۔ میں کہنا چلیا صبر کر ذرا، اسی میلاد کر کے نا اللہ تے او دے حبیب دے مقام دے درمیان بند کر چھڑ دے۔ اسی لوگاں نو دسنے لوگو
اللہ اللہ اے ساڈا نبی محمد رسول اللہ اسی دسنے لوگو اللہ اللہ اے ساڈا نبی محمد رسول اللہ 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 اے ساڈا نبی حبیب اللہ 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 اے ساڈا نبی ید اللہ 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 اے ساڈا نبی وجہ اللہ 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 اے ساڈا نبی لسان اللہ او بنان وچ سب تو پہلے اے بنن وچ سب تو پہلے او بھیجن وچ سب تو پہلے اے آن وچ سب تو پہلے توجہ پوری کائنات دے اندر او دے ورگا ہور خدا کوئی نہیں اے دے ورگا ہور مصطفیٰ کوئی نہیں پوری کائنات نعرہ حیدری پوری کائنات دے اندر او دے ورگا ہور خدا کوئی نہیں اے دے ورگا رب نے ہور مصطفیٰ بنایا ہی کوئی نہیں اسے واسطے دے اسی اعلان کرنے ہیں گلی گلی نگر نگر یہ اعلان کرنے ہیں پیر وارث شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے لجپال نبی علیہ السلام دی شان جڑے ویلے لکھی آپ فرما دے نے ڈٹھے ورگ قرآن دے کھول سارے تیری شان جیا نہیں کوئی ہو ڈٹھا کوئی نو رکھے کوئی بشر رکھے پیدا دنے راتیوں شور ڈٹھا پر اللہ والے مکدی گل مکا چھوڑی تو ساہور ڈٹھا اور ڈٹھا اللہ والے مکدی گل مکا چھوڑی تو ساہور ڈٹھا دعا ہے اللہ رب ذوالجلال تہاڈی میری سب دی حاضری اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ سوئے بیٹا بہت اچھے اللہ پاک مزید برکتیں عطا فرمائے آئیے حضرات گرامی میں